صحابی نے انج نماز فجر مدینے دی مسجد نبوی دی اندر ادا کر دینے میرے پیغمبر دی اقتدا دی اندر نماز پڑھ دینے فرض پڑھ دیاں نالی سلام پھیر دیاں نال انج کر کے میرے پیغمبر دا اے صحابی اٹھ دے جلدی دے نال اپنے گھر دی طرف جانا شروع کر دیندے نا صحابہ کرام دیاں گردناں نو پھلانگ دے نا صحابہ کرام بھی اس عمل تو بڑے پریشان نے میرے پیغمبر بھی پریشان نے خیر ہوئے کتے میرے صحابی نو کوئی پریشانی نہ ہوئے کتے میرے صحابی نو کوئی غم نہ ہوئے سنیا جے ذرا سنیا جے اللہ تعالیٰ دے پاک پیغمبر نے ایک دن اپنے اس صحابی نو انج اپنی جگہ تو اٹھیا نا فرمایا بیلیا ٹھہر جا نظر آ کی گالے کی کوئی پریشانی ہے جدی وجہ تو جلدی جلدی اپنے گھر چلا جانا ہے سلام پھیرن تو بعد ذکر اذکار بھی نہیں کردا جلدی اپنے گھر جانا ہے نا گل کیے معاملہ کیے عرضاں کر دینے اللہ دے پاک پیغمبر جی اصل اندر گل انجنا میں سلام پھیرن تو بعد جلدی اپنے گھر اس وجہ تو جانا اللہ پاک نے میں نے دو بیٹے دیتے نے ایک دی عمر 3 سال ہے ایک دی عمر 4 سال ہے یعنی دونوں دا بچپن ہے اور میرا جڑا پڑوسی ہے نا وہ دے گھر دے اندر ایک کھجور دا درخت ہے نا پھل لگا ہے نا ہواواں دا موسم ہے نا سونیا مدینے دے اندر گواواں چل دیاں نے سونیا انج کر کے رات نو موسم بغار ہندائے نا ہوا چل دیئے نا ہوا دی وجہ تو ہے میرے پڑوسی دیاں کھجوراں جیڑیاں نے میرے سین دے اندر ڈگ دیاں نے سنی درا اپنے پڑوسیاں دے حقوق نو کھان والے آ اپنے پڑوسیاں دے گھر تے قبضہ کرن والے آ اونا دے گھر دی اندروں چوریاں کرن والے آ ڈاکہ ڈالن والے آ بدماشیاں کرن والے آ سنی درا اللہ دے پاک پیغمبر دے اے صحابی عرض کر دینے سونیا انج کر کے کھجوراں میرے سین دے اندر ڈگ دیاں نے میں نہیں چاہندا اے کھجوراں میرے بچے صبح صبح اٹھ کے تناول کر لین کھا لین اور اس حرکت دی وجہ تو میرا پڑوسی میرے تے ناراض ہو جائے میرے تے پریشان ہو جائے کھجوراں تے میریاں نے کھا میرا پڑوسی جاندے نا سونیا میں نہیں چاہندا اپنے پڑوسی نو تنگ کرنا میں نہیں چاہندا اپنے پڑوسی نو پریشان کرنا میرے پیغمبر نے اے اپنے صحابی دا جملہ سنیا دل دیاں تختیاں تے نوٹ فرما لو میرے پیغمبر فرما دینے او میرے پیارے صحابی پڑوسی نال پیار کرنا پڑوسی دے حقوق دا خیال رکھنا میں پیغمبر نو اس قدر پسند آئے نا اللہ نو آسمانہ تے پسند آئے اور اللہ دے فرشتیاں نو بھی تیرا عمل پسند آئے میں دعا کرنا اللہ میرے اس صحابی نو پڑوسی نال پیار کرن دی وجہ تو اپنی جنت بھی عطا فرما دے اور جنت دی اندر میں مکمل دا پڑوس بھی عطا کر دے اللہ اکبر اللہ اے جے پڑوسیاں دے حق اے جے پڑوسیاں نال پیار کرن دا انداز پھر انج کیوں نہ کہہ لیے صحابہ وہ صحابہ تھے جن کی گھر صبح عید ہوتی تھی صحابہ وہ صحابہ تھے جن کی گھر صبح عید ہوتی تھی خدا کا قرب غسل تھا نبی کی دید ہوتی تھی اللہ اکبر اللہ حضرات دی وقار پڑوسیاں نال پیار کرنے پڑوسیاں نال محبتاں کرنیاں نے ایت میرے نبی دے یار صحابہ سن آئیے ذرا تبا تابعین دی بات سنا
دوا حضرت امام مالک بن دینار رحمت اللہ علیہ بہت بڑے امام نے تابعی نے حضرت امام مالک بن دینار رحمت اللہ علیہ اللہ اکبر اللہ اینا دا پڑوسی جڑا ہے نا یہودی ہے اللہ اکبر جان دیو نا یہودی شروع تو لے کے آج دے دن تک مسلمانہ دی مخالفت کر دینے مسلمانہ نو تنگ کر دینے مسلمانہ نو پریشان کر دینے سنیا جدرا اللہ اکبر آج اسی چھوٹی چھوٹی جناب پریشانی تو پڑوسیاں نو قتل کرن تے آ جانے پڑوسیاں نو مارن تک آ جانے حضرت امام مالک بن دینار رحمت اللہ علیہ دا جڑا پڑوسی نال یہودی نال تنگ کر دے پریشان کر دے کس انداز نال اپنے گھر دی چھت تے پخانہ کر دے نال اور امام صاحب دے گھر دی اندر پخانہ پھینک دے نال حضرت امام مالک بن دینار جان دیو بہت بڑے امام نے یار امام دی شان کیا ہویا کر دیئے نال اور مقتدی تھے عام بندے دی شان امام دے برابر نہیں ہویا کر دی اور ایسا امام میرے نبی دے احادیث دا درس دین والا پیغام دین والا اپنے اتھاں دے نال ایج پخانے نو اٹھان دینے اور باہر پھینک دین دینے 11 مہینیاں تک اس یہودی نے اے عمل جاری رکھیا ہے نا 11 مہینیاں تک ایج پخانہ تے پیشاب حضرت امام مالک بن دینار دے گھر دے اندر پھینک دا رہا ہے نا 11 مہینیاں تو بعد دل اندر خیال آیا یار اے بندہ کس مٹی دا بنیا ہے نا میرا تے دل سی نا میں ایک کام کرانگا لڑائی ہوئے گی جھگڑا ہوئے گا فتنہ و فساد برپا ہوئے گا مگر انہیں جو نہیں کیتا 11 مہینیاں تو بعد آگے اندھے مالک بن دینار دست سینا اللہ پاک نے تینوں کیسا غوصلہ دیتا ہے نا میں 11 مہینے تک تیرے گھر دی اندر نجاست پھینک دارے اور 11 مہینیاں تک تو صبر کیتا ہے نا آج دے دن تک تو لڑائی نہیں کی تھی بلکہ کسی نو پتہ بھی نہیں لگن دیتا آج تے جناب نالی دی اندر پچھلے گھر دا گند آ جائے اسی جناب ڈانگ پھڑنے آؤ جا کے او دا دروازہ کٹ کٹانے آؤ اور جتھوں تک ہو سکے انہوں گالیاں کٹنے آؤ او دینا لڑائی جھگڑا کرنے آؤ امام مالک بن دینار فرمانے نے او بیلیا تیرا کام سی میں نو تنگ کرنا تیرا کام سی میں نو پریشان کرنا میرا کام سی صبر کرنا تحمل دا مذاکرہ کرنا حضرت امام مالک بن دینار فرماتے نے نالے میں تیرے نال لڑائیاں کیوں کردا جھگڑے کیوں کردا میں تی اپنے پیغمبر دی زبان تو سنیا ہے نا جڑا بندہ پڑوسی دی تکلیف تے صبر کر دے اللہ پاک اس بندے نو اپنی جنت دا کر دیندے نے اللہ پاک اس بندے نو میں محمد دا گوانڈ عطا کر دیندے نے میں تے اپنے نبی دا گوانڈی بننا چاہنا میں تے اپنے پیغمبر دا پڑوسی بننا چاہنا اللہ اکبر پڑوسی دیاں کھان ڈول پئیاں رو کر کے آندا سنی پنڈوریاں دیا باسیاں سنی درا اللہ دے پاک پیغمبر دے اے غلام دا عمل سننا ذرا آج تیری زبان تو گالیاں مکن لڑائیاں مکن تے جھگڑے مکن تیرے دل دے اندر کوئی صبر پیدا ہوئے تحمل پیدا ہوئے اللہ اکبر اے یہودی رون لگ پیا رو کے کی آندے جس امتی دے اندر اتنا صبر نہ تحمل تے بردباری نہ او نبی دے اندر کتنا صبر گوئے گا او نبی دے اندر کس قدر تغمل گوئے گا انج کرنا امام مالک بن دینار جی تلی تے تلی رکھ کے کلمہ پڑھا دو اپنے نبی دا مرید بنا دو اللہ اکبر اللہ حضرات انج دا انداز بنائیے انج دا غوصلہ پیدا کیجئے انج دا جناب اپنے اندر عمل پیدا کیجئے چھوٹی چھوٹی گل تو اپنے پڑوسیاں نال لڑائیاں نہیں کرنیاں جھگڑے نہیں کرنے ایک دوسرے دا قتل و غارت نہیں کرنی اللہ اکبر اے حضرت امام مالک